إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله جعل لكم من بيوتكم سكنا وجعل لكم من جلود الأنعام بيوتا تستخفونها يوم زعنكم ويوم إقامتكم ومن أصوافها وأوبارها وأشعارها أثاثا ومتاعا إلى حين. آمنت بالله صدق الله مولانا العظيم. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکت واسطے ہے. درود و سلام سید الانبیاء امام الانبیاء خیر الورا حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک پہ لاکھوں کروڑوں درود و سلام. حضرات، اللہ رب العالمین نے اگر سانو دنیا تے ایک نعمت عطا کیتی ہے جو ساڈے گھر میں ساڈے رہنے دی جگہ ہے، یہ بہت بڑی نعمت ہے کہ جس بندے نو رہن واسطے چھت مل جائے اور خوبصورت مکان مل جائے اور خوبصورت گھر مل جائے. توفیق دے اللہ بنان دی ایک بہت بڑی نعمت ہے. لیکن انہاں گھراں دی انہاں مکاناں دی قدر انہاں نو جا کے پوچھے جنہاں دے کول رہن واسطے چھت کوئی نہیں، جڑے رات نو فٹ پاتھاں تے سو کے اپنی رات بسر کردے نے، جگیاں اندر رہندے نے، گھر کوئی نہیں. یہ تے انہاں نو پتہ ہے جڑے پارک اندر پے کے گھاہ تے سو گئے، کدی کرسیاں تے سو گئے، اپنا وقت گزار لیا، ٹائم گزار لیا. تو آپ علیہ السلام نے فرمایا کہ جس بندے نو اللہ رب العالمین نے اتنی نعمتاں عطا کیتیاں نے وہ بندہ خوش نصیب انسان ہے. اچھی سواری، اچھی بیوی تے اچھا گھر، یہ بہت بڑی نعمت نے اگر انسان کو مل جائے. اچھی سواری، اچھا گھر، اچھی بیوی، یہ بہت بڑا خوش نصیب انسان ہے. لیکن آج ساڑھے گھر بھی نہیں، ساڑھے مکان بھی نہیں، سانو اللہ نے کوٹھیاں بھی عطا کیتیاں نے، لیکن انہاں گھراں دے اندر انہاں کوٹھیاں اندر سکون نہیں مل رہا، سکون نہیں، فساد ہی فساد ہے، جھگڑے ہی جھگڑے نے. ساڑھے گھراں دے حالات دیکھ لیجئے، لڑائیاں جھگڑے روزانہ، فساد ہی فساد. یعنی شیطان نے اپنے ڈیرے لگا لے، یعنی سانو گھراں دے سکون نہیں ملتا. اجی سی کوئی فلاں کوئی دے کول جانے ہیں کہ سانو کوئی وظیفہ مل جائے، ساڑھے گھر اندر آرام آ جائے، ساڑھے گھر سکون آ جائے. کتنا خوش نصیب انسان ہے کہ جس کو اللہ نے گھر بھی عطا کیتا ہے تے گھر دے اندر سکون بھی عطا کیتا ہے. وہ بندہ خوش نصیب انسان ہے، وہ اپنے آپ کو خوش نصیب سمجھے کہ اللہ نے مجھے گھر تے عطا کیتا ہے لیکن سکون بھی مل رہا ہے. کہ کوٹھیاں بنگلے بنا لیندے نے، بڑے بڑے لکھاں روپیہ لگا لیندے نے، کروڑا روپیہ لگا لیندے نے، لیکن سکون نہیں ملتا گھر اندر آ کے، آرام چین نہیں ملتا گھر اندر آ کے، لڑائیاں جھگڑیاں دی جگہ ہے.
اج انشاءاللہ تعالی اپنے گھر نوں اپنے مکان نوں اپنی کوٹھی نوں آپ علیہ الصلوۃ والسلام نے چند طریقے بتلائے نے. اگر تسی چاہتے ہو کہ ساڈے گھر میں سکون آ جائے, اگر چاہتے ہو کہ ساڈے گھر میں آرام آ جائے, اگر چاہتے ہو کہ ساڈا گھر امن والا بن جائے, تو آپ علیہ الصلوۃ والسلام نے چند اصول بتلائے. انہاں اصولوں کو اپنایا جائے, انہاں اصولوں تے عمل کیتا جائے, ساڈے گھر کا آرام ہی آرام آ جائے گا, سکون ہی سکون آ جائے گا. ایک صحابی آپ علیہ الصلوۃ والسلام دے کولوں سوال کردا ہے کہ اللہ دے پاک پیغمبر جی نجات کس اندر ہے, نجات کس چیز کے اندر ہے؟ تو آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابی املک علیک لسانک, املک علیک لسانک, تو اپنی زبان کو کنٹرول دے اندر رکھ, اپنی زبان کو قابو دے اندر رکھ. اور دوسرا وَلْيَسْعَكَ بَيْتَكَ, زیادہ وقت اپنے گھر دے اندر گزاریا. اج کئی ایسے لوگ نے لکھاں کروڑاں دے مالک نے لیکن بچیاں نوں ٹائم نہیں دیندے, تے بچے آوارہ ہو جاندے نے, گھر دا پتہ نہیں ہوندا, انہاں پتہ گھر ہے, یہ نہیں پتہ گھر دے ساڈے ہو کی رہے. اور وَبْكِ عَلَىٰ خَطِيئَتِكَ, اور آپ نے کہا اگر تو نجات چاہنا ہے تے اپنے گناہوں تے بیٹھ کے تنہائی اندر رویا کر. اگر تو نجات چاہنا ہے, یہ تین ہمارا آپ علیہ الصلوۃ والسلام نے بتلائے نے کہ اگر تو نجات چاہنا ہے تے اپنا وقت گھر دے اندر گزاریا کر, زیادہ تو زیادہ اپنا وقت گھر اندر گزاریا کر. ایسی وقت گزارتے ہیں فضول محفل اندر بیٹھ کے, ساڈی اولاد ساری پتہ نہیں پیچھو کی کر دی, اسی اپنا وقت رات جا کے سو لینا, بس باقی صبح نکل کے رات میں گھر بڑھنا. تو آپ علیہ الصلوۃ والسلام اپنے صحابی نصیحت کر رہے ہیں کہ اے میرے صحابی اگر تو نجات چاہنا ہے تو اپنا وقت گھر دے اندر زیادہ گزاریا کر. اور دوسری حدیث آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا سلامت الرجل من الفتنۃ ان یلزم بیتہ, آپ نے فرمایا کہ بندہ اگر فتنیاں تو بچنا چاہتا ہے, دنیا دے فتنیاں تو بچنا چاہتا ہے انسان, تے اپنے گھر نوں لازم پکڑ لے, اپنے گھر اندر زیادہ وقت گزارے, دنیا تو فتنیاں تو محفوظ رہے گا. اور تیسری حدیث آپ نے فرمایا وَأَلْزَمُوا أَجْفَابُ الْبُيُوتِ, اپنے گھر نوں لازم پکڑ لو, اپنے گھر دی اصلاح کرو, اپنے گھراں دی اصلاح کرو. آئیے میرے بھائیو دوستو, اسی اپنے گھراں نوں اسلامی اصول دے مطابق بنا لئیے. اللہ نے اگر سانو گھر عطا کیتے نے, مکان عطا کیتا ہے, کوٹھی عطا کیتے تے اس کوٹھی نوں, اس گھر نوں, اس مکان نوں اسلامی طریقے نہ بنائیے. ساڈا گھر اسلامی طریقے دے مطابق نہیں, ساڈے گھراں دے شیطان نے ڈیرے لگا لے, کیوں؟ ساڈے گھراں تے پریشانیاں نے ڈیرے لگا لے نے, کیوں؟ اسی ساڈا گھر اسلامی طریقے مطابق نہیں. نہ اس گھر دے نماز پڑھی جاندی ہے, نہ اس گھر دے اندر اللہ دا ذکر کیتا جاندا ہے, پھر کس طرح سکون ملے, کس طرح آرام ملے؟ آئیے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عورت نو گھر دی ملکہ آکھے. یہ عورت اپنے گھر دی ملکہ ہویا کردی ہے, اپنے گھر دی بادشاہ ہویا کردی ہے. وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى. قرآن نے کہ اے نبی دی ازواج, اے نبی دی بیٹیوں, اپنا گھر دے اندر رہیا کرو, گھر دے اندر رہیا کرو, اور جاہلیت کی عورتیں طرح باہر نہ جایا کرو, باہر جا کے اپنی زینت کو ظاہر نہ کریا کرو. آج ساڑیاں ماں بہنہ دیکھ لیجئے بازار اندر جاندیاں نے, گھر دے ٹھہرنا پسند نہیں کر دیا, اپنے گھر نوں اپنے واسطے جیل سمجھ دیا نے. کیا اسی چار دیواری جائے کہ اسی ایتھے اپنا وقت گزاریے, یعنی چار دیواری نوں اپنے واسطے جیل سمجھ دیا نہیں. وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى. اے نبی دی ازواج, اے نبی دی بیٹیوں, اے مومنہ دی بیٹیوں, ماں بہنوں, اپنے گھر اندر رہیا کرو اور جاہلیت دی عورتیں طرح باہر نہ جایا کرو. اور آپ علیہ السلام نے فرمایا کہ عورت جدو اپنا گھر چھوڑ کے بلا وجہ باہر چلی جاندی ہے, عورت اپنا گھر چھوڑ کے بلا وجہ باہر چلی جاندی ہے, تے شیطان اس عورت دا پیچھا کرتا ہے. لیکن آپ نے سنا ہے کہ عورت اس وقت اللہ دے زیادہ قریب ہوتی ہے کہ جدو عورت اپنے گھر میں وقت گزارتی.
چار دیواری اندر رہ کے پردے اندر رہ کے اپنا وقت گزار دی ہے تو عورت اللہ دے قریب ہویا کرتی ہے، لیکن جڑی عورت بلا وجہ بازار اندر گھومدی پھردی اپنا وقت گزار دی ہے وہ شیطان دے پیچھے لگ جاندا ہے، لوگاں دی بریاں نظراں اس عورت تے پے جاندیاں ہیں۔ آئیے اللہ دا قرآن ہے واللہ جعل لکم من بیوتکم سکنا، او ایمان والو اللہ رب العالمین نے تہاڈے واسطے تہاڈے گھراں سکون دی جگہ بنایا ہے، آرام دی جگہ بنایا ہے۔ آئی اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے گھر نو اسلامی طریقے دے مطابق ڈالنے دا پہلا اصول بیان کیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا او لوگو جو اپنے گھر چوں باہر جایا کرو اے دعا پڑھیا کرو، دعا پڑھن دا فائدہ کی ہوئے گا؟ آپ نے فرمایا بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ۔ اپنے گھر چوں نکلیا کرو تے اپنے گھر چوں نکل دے وقت دعا پڑھیا کرو اے اللہ شروع تیرے نام تو، اے اللہ تیرے علاوہ کوئی مدد کرنے والا نہیں، اللہ میں تیرے تے توکل کر کے، اللہ میں تیرے تے بھروسہ کر کے میں کاروبار تے جا رہا ہاں، میں اپنے کم کاج تے جا رہا ہاں، اے اللہ میں تیرے تے بھروسہ کر کے، اے اللہ میں تیری مدد دے بھروسے اپنے گھر چوں نکل رہا ہاں، اللہ تو میری مدد فرما۔ اللہ رب العالمین جواب دے اندر کی اندر حدیث قدسی ہے جو بندہ دعا پڑھ کے گھروں باہر جاندا ہے، اللہ فرماندے ہیں میرے بندے تو میرے تے بھروسہ کیتا ہے، خودیتا میں تیری مدد کراں گا، میں تینوں سیدھے رستے تے لے کے جاواں گا، وقفیتا اے میرے بندے تو میرے تے کافی، تو مینوں اپنے واسطے کافی کر لے، توکلت علی اللہ تو میرے تے توکل کیتا ہے، اے میرے بندے وقفیتا اے میرے بندے میں تیرے واسطے کافی ہو جاواں گا، میں تیری ہر کام دے اندر تیری مدد کراں گا، وقفیتا اے میرے بندے تو میری مدد طلب کیتی ہے، اے میرے بندے میں تینوں ہر شر تو ہر برائی تو بچاواں گا، فیتنحنہ الشیطان۔ آپ نے فرمایا جڑا بندہ اے دعا پڑھ کے اپنے گھروں باہر نکل دے، اللہ آپ نے فرمایا شیطان او دا پیچھا ہی چھڑ دیندا ہے، اللہ رب العالمین او دی ہر کام دے اندر مدد کر دینے۔ جڑا بندہ دعا پڑھ کے اپنے کم کاج تے جاندا ہے، آئیے گھر دے رسول بنائیے، گھر دے سربراہ تے لازم ہے، باپ تے لازم ہے اپنے گھر میں اسلام دے طریقے دے مطابق ڈالیں، اپنے گھر دے اندر دعاواں دا اہتمام کرے، اپنے بچیاں دی تربیت کرے۔ اے میرے بیٹے گھروں باہر نکلنا ہے اے دعا پڑھ کے جانا ہے۔ آئیے اللہ دے پاک پیغمبر دا دوسرا اصول، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اللہ رب العالمین بھی حکم ارشاد فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا وتسلموا علی اہلھا۔ اے ایمان والو تسی اپنے گھراں دے اندر اس وقت تک داخل نہ ہو جوں تک تسی اپنے گھر والے سلام نہ کہہ لو، اپنے گھر والے سلام آ کے گھر اندر داخل ہویا کرو۔ آج دے کوئی ساڑھے اندر ہے ہی کوئی نہیں، اسی فٹافٹ گھر بڑھ جانے ہیں تے گھروں باہر آ جانے سن پرواہ ہی نہیں ہوندی۔ حالانکہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بہترین دعا ہے۔ اے مسلمان بھائی، اے میرے اہل و عیال، اللہ تواڈے تے اپنی سلامتی نازل کرے، ورحمت اللہ اللہ تواڈے تے اپنی رحمت نازل کرے، وبرکاتہ اللہ تواڈے تے اپنی برکت نازل کرے۔
بہترین دعا ہے. آئی اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے انس، سیدنا فرماندے نے مینوں اللہ دے پاک پیغمبر نے نصیحت فرمائی، اے انس، قال علی رسول اللہ یا بنی اذا دخلت علی اہلک فسلم یکن برکتا علیک وعلی اہل بیتک. اے انس، نو اپنے گھر اندر جایا کر تے اپنے گھر والے نو السلام علیکم کہیا کر. تو آپ علیہ الصلوۃ والسلام بھی جو گھر دے اندر آندے آپ فرمایا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یا اہل البیت. اے میرے گھر والےو السلام علیکم. کتنی بہترین دعا ہے. آج ساڑھے گھراں پریشانیاں کیوں نے؟ آج ساڑھے گھراں شیطان نے ڈیرے کیوں لگا لینے؟ اسی اللہ دے پاک پیغمبر دی سنتوں منہ پھیر لے. آپ علیہ السلام نے بہت زیادہ دعاواں سکھلائیاں نے، اسیوں دعاواں پڑھ دے نہیں. آج ساڑھے گھر دے حالات دیکھ لیجئے. آئی اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، 3 بندے ایسے نے کہ اللہ رب العالمین نے انہاں نو ضمانت عطا کیتی ہے کہ اللہ رب العالمین انہاں نو نجات بھی عطا کر دیں گے، کہ انہاں دے رزق اندر برکت بھی عطا کر دیں گے، اور جنہوں تک وہ زندہ رہیں گے اللہ رب العالمین انہاں دی مدد فرمائے گا. انہاں جو تیسرا بندہ آپ علیہ السلام نے فرمایا جڑا بندہ گھر داخل ہون دے وقت السلام علیکم کہندا ہے، جڑا بندہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اپنے گھر داخل ہون دے وقت دعا السلام علیکم کہندا ہے، اے دعائیا کلمہ کہندا ہے، اللہ رب العالمین فرماندے نے میں اس بندے دا ضامن ہو گیا، میں اس بندے دی جدوں تک کہ بندہ زندہ رہے گا میں دی مدد بھی کراں گا، اے رزق دے اندر اضافہ بھی کر دیواں. کتنی بہترین دعا ہے، کتنا سنہرا اصول ہے. آپ علیہ السلام نے سانو کتنے رہن سہن دے اصول بتلا دیتے نے، لیکن اسی مسلمان ہو کے نہ اصولاں تے عمل نہیں کر دے. آئیے اپنے گھر اسلامی طور طریقے دے مطابق ڈال لئیے. اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، صلو ایھا الناس فی بیوتکم فإن افضل الصلاة المرء فی بیتہ الا المکتوبہ. اور یہی حکم اللہ رب العالمین نے اپنے موسیٰ کریم پیغمبر علیہ السلام عطا فرمایا. اے میرا موسیٰ وَوَحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ وَأَخِي أَن تَبَوَّأَ لِقَوْمِكُمَا بِمِصْرَ بُيُوتًا وَاجْعَلُوا بُيُوتَكُمْ قِبْلَةً وَأَقِيمُوا الصَّلَاةَ وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ. اللہ رب العالمین نے موسیٰ نو آکھیا، اے میرا موسیٰ پیغمبر اپنے لوگاں واسطے، اپنے گھر والیاں واسطے، اپنی قوم واسطے مصر دے اندر گھر قائم کرو اور گھراں دے اندر نماز قائم کرو. مسلماناں نو آکھو کہ اپنے گھراں دے اندر نماز واسطے قبلہ قائم کرو. نماز گھراں دے اندر موسیٰ علیہ السلام حکم ہو رہے اور آپ علیہ السلام فرما رہے ہیں، اے لوگو اپنے گھراں دے اندر ضرور نماز پڑھیا کرو. فرض نماز تو علاوہ اپنے گھر نماز پڑھیا کرو. نماز دا کچھ حصہ اپنے گھراں دے اندر ادا کریا کرو. اس دیکھ لو وہ ساڈے گھراں دے نماز پڑھی جاندی کوئی نہیں تے پریشانیاں آنیاں نے، بے سکونی آئے گی کیوں گھر دے اندر اللہ دا ذکر نہیں ہوئے گا، نماز نہیں پڑھی جائے گی. ساڑیاں بچیاں ساڑیاں ماں بہناں نماز نہیں پڑھن گیاں. اور آپ علیہ السلام فرض نماز مسجد دے اندر ادا کر دے تے نفلی نماز گھر دے اندر جا کے ادا کر دے.
اور آپ علیہ الصلوۃ والسلام دی دوسری حدیث اجعلوا من صلاتکم فی بیوتکم ولا تتخذوها قبورا. آپ نے فرمایا لوگو اپنے گھرانوں اپنے گھراں دا نماز پڑھیا کرو، اپنے گھرانوں قبرستان نہ بناؤ. پتہ ہی لگیا جس گھر دے اندر نماز نہ پڑھی جائے وہ گھر مردہ گھر ہے، قبرستان گھر ہے. سمجھو قبرستان ہے، بیابان ہے. اس جس گھر دے نماز نہ پڑھی جائے، اللہ دا ذکر نہ کیتا جائے. آئیے اپنے آپ نے اصول بنا لیے کسی فرض نماز گھر مسجد ادا کریں گے، سنتاں درود ادا کر کے آواں گے، پھر دیکھنا سکون کس طرح نہیں آئے گا، پھر کس طرح ساڑھے گھراں دے اندر آرام کس طرح نہیں آئے گا جو ساڑھے گھر دے اللہ دا ذکر کیتا جائے گا. آیت تیسری حدیث سنیے، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اذا قضى احدكم صلاته في مسجد فليجعل لبيته نصيبا من الصلاة. جڑے لوگ گلا شکوا کردے نے کہ ساڈے گھر دے پریشانیاں نے، ساڈے گھر دے اندر لڑائیاں جھگڑے نے، ساڈے کاروبار میں برکت نہیں پیندی، گلے شکوے کردے نے، سانوں ساڈے غربت آ گئی، پریشانیاں نے ڈیرے ڈال لے، حدیث تے تو عمل کر لے. میرے پاک پیغمبر نے شاہ فرمایا جڑا بندہ اپنی نماز مسجد اندر ادا کرے اور اپنی نماز دا کچھ حصہ یعنی نفل نماز گھر آ کے ادا کرے، اللہ رب العالمین اس گھر دے اندر برکت دا نزول کر دیندے نے، پریشانیاں تو محفوظ فرما لیندے. آئیے اپنے معمول بنا لے اگر چاہتے ہو کہ ساڑے کاروبار دے اندر رزق دے اندر اضافہ ہو جائے، خیر و برکت ہو جائے، پریشانیاں مک جان، سکون آ جائے، آرام آ جائے، امن آ جائے، لڑائیاں جھگڑیاں تو ساڑے گھر محفوظ ہو جان. تے اپنے گھر اندر نماز پڑھیا کرو، اپنی بیٹیاں نو بھی نماز دا حکم دیا کرو، اپنی اولاد نو بھی نماز دا حکم دیا کرو. اگر چاہتے ہو کہ ساڑے گھر آرام آ جائے، سکون آ جائے، گلے شکوے تے بڑے کرنے ہیں، فلاں مولوی کو لے آ کے اذان کلوا لو، فلاں کونے اندر اذان کلوا لئی، فلاں کونے اندر اذان کلوا لئی کہ سکون آ جائے. شیطان نانا میرے بھائیو دوستو، شیطان اس طرح نہیں دوڑے گا، شیطان اس طرح نہیں جائے گا. اسی آنے کہ جن آ گئے ساڑے گھر سایہ ہو گیا ہے، ساڑے گھر فلاں آ گیا ہے. نہ میرے بھائیو دوستو، ساڑے عملان دی کمی ہے. اسی گھر دے اندر ساڑے گھر مردہ ہو چکے نے، کیوں؟ اسی اللہ دا ذکر نہیں کر دے، قرآن دی تلاوت نہیں کر دے. اگر قرآن دی تلاوت ہوئے، اگر ساڑا گھر گناہوں تو پاک ہوئے، پھر شیطان دی کی جرت ہے کہ ساڑے گھر آ کے ڈیرے لگا لے. ساڑا گھر اگر اسلامی اصول دے مطابق ہوئے، گناہوں تو پاک ہوئے. آئیے آگے چلیے. اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا چوتھا اصول، اگر چاہتے ہو گھر دے سکون آ جائے، اگر چاہتے ہو گھر دے آرام آ جائے، امن آ جائے، میرے پاک پیغمبر نے چوتھا اصول بیان کیتا ہے لا تجعلوا بیوتکم مقابر ان الشیطان ينفر من البیت الذی تقرأ فیہ سورۃ البقرہ. میرے پاک پیغمبر نے فرمایا کہ اپنے گھرانوں قبرستان نہ بناؤ، قبرستان نہ بناؤ. شیطان اس گھر دے وچوں دوڑ جاندا ہے جس گھر دے اندر سورہ بقرہ دی تلاوت کیتی جاندی، جس گھر دے اندر سورہ بقرہ دی تلاوت کیتی جاندی ہے، شیطان اس گھر نوں چھوڑ کے چلا جاندا ہے. آئیے دیکھیے اسی موبائلاں تے لگا کے رکھ دینے ہیں سورہ بقرہ، کئی اگر اسی خود پڑھنا گوارا نہیں، سام ٹائم نہیں ملتا. اگر صبح دی نماز پڑھ کے ادھا گھنٹہ سورہ بقرہ تلاوت پڑھی جاندی ہے 1 گھنٹے دے اندر. اگر پڑھن دا موڈ ہوئے، اگر اخلاص نال پڑھیا جائے، صبح کے ٹائم نماز پڑھ کے بیٹھ جائے قرآن لے کے. پرانے زمانے اندر اپنے بزرگاں دے کولوں پوچھ لو کیوں گھراں دے سکون سی، اتفاق سی، اتحاد سی. صبح نماز پڑھنی تے قرآن لے کے بیٹھ جانا. ادو اتحاد بھی سی، اتفاق بھی سی، پیار بھی سی، محبت بھی سی.
اج بابے بھی قرآن گھراں دے نہیں پڑھدے، نہ نوجوان پڑھنا، ماواں بہناں پڑھدی، الا ماشاءاللہ۔ نہ میرے بھائیو دو اج اتحاد اتفاق ساڈے گھراں دے کیوں نہیں؟ بائی بائی دے نال کیوں لڑدے؟ کیوں لڑائی جھگڑے عام ہو جان ساڈے گھراں دے اندر؟ کیوں بے سکونی ہے؟ کیوں بے چینی ہے؟ کیوں شیطان نے ڈیرا لگایا ہے؟ ساڈے گھر دے قرآن دی تلاوت نہیں کیتی جاندی، اللہ دا ذکر نہیں کیتا جاندا۔ آئی اللہ دے پاک پیغمبر دوسری حدیث، ان لکل شیء سنامن وسنام القرآن سورۃ البقرہ وان الشیطان اذا سمع سورۃ البقرہ تقرأ خرج من البیت۔ آپ نے فرمایا جڑا بندہ اپنے گھر دے سورہ بقرہ دی تلاوت کر دے، اللہ رب العالمین رزق دے اندر بھی برکت عطا فرما دیندے نے، شیطان اس جگہ نو چھوڑ کے بھاگ جاندا ہے۔ آئیے اگے چلیے، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، پنجواں اصول اگر چاہتے ہو گھر میں آرام آ جائے، سکون آ جائے، میرے پاک پیغمبر نے فرمایا جس گھر دے اندر جو لوگ گھر والے بیٹھ جاندے نے، گھر والے بیٹھ کے اکٹھے ہو کے کھانا کھان لگ دے نے، جو کھانا کھان لگ دے نے اکٹھے ہو کے اتحاد اتفاق دے اندر ٹیبل لگ جاندے، سارے گھر والے لقمہ توڑن تو پہلے آپ نے فرمایا ذکر اسم اللہ، پڑھ دینے بسم اللہ، شروع اللہ دے نام تو، اے نام پڑھ کے جدوں کھانا کھان دینے شیطان اپنے چیلیاں نو آندہ ہے اس گھر دے اندر اللہ دا ذکر کیتا جاندہ ہے، اس گھر دے وچوں چلیے، شیطان اپنے چیلیاں نو لے کے اس گھر دے وچوں چلا جاندہ ہے۔ مسلم دی حدیث ہے، آپ نے فرمایا جب کھانے تے بسم اللہ نہ پڑھی جائے شیطان آندہ ہے اس گھر دے اندر اللہ دا نام نہیں لیا جاندہ، اللہ دا ذکر نہیں کیا جاندہ، یہی گھر ساڈا ٹھکانہ ہے، یہی ساڈے رہنے دی جگہ ہے۔ آئیے دیکھیے ساڈے بچے ساسی خود کیا اس بات دا اہتمام کر دیں؟ اللہ ماشاءاللہ جنہاں نو اللہ نے توفیق عطا کی، میرے بھائیو دوستوں، اگر چاہتے سکون مل جائے، آرام مل جائے، امن آ جائے، اے اصول اپنا لیجئے۔ آخری بات، حضرت عبد المنان نور پوری رحمہ اللہ تعالی بہت بڑے اللہ دے ولی محدث گزرے نے۔ آج اسی آنے ہیں مولی صاحب تویز کر دیو، دم کروا دیو، فلان لیا دیو، ساڑے گھر سائے آ گئے نے، شیطان نے ڈیرے لگا لے، فلان جن آ گئے۔ اسی اپنے عملہ وال نہیں دے دے، کیا ساڑے عملہ اندر بھی کوتاہی موجود ہے کہ نہیں؟ اللہ نے ساڑے گھرانوں بیوتن سکنا، اللہ فرماندے نے میں تواڈے گھراں سکون دی جگہ بنایا ہے، سکون دی جگہ بنایا ہے، آرام دی جگہ بنایا ہے۔ اگر ہم ساڑے اوپر ہے منحصر، اسی اپنے گھر نو شیطان دی جگہ بنا لئیے یا الرحمن دی جگہ بنا لئیے، ہم ساڑے تے منحصر ہے، اے بات ہم ساڑے اوپر ہے کہ اسی اپنے گھر نو اسلامی طریقے دے مطالبے دے اندر منا لئیے۔ عبد المنان نور پوری رحمہ اللہ تعالی دے کول ایک مائی آئی، مائی آ کے آندیے کہ مولی صاحب سن تویز دے دیو، میرے بیٹے بہت لڑ دے نے، میریاں بہواں بہت لڑ دیاں نے، ساڑے گھر دے اندر روزانہ لڑائی جھگڑا رہندے، مینوں تویز دے جو ساڑے گھر آ کے دم کر دیو۔ مولانا عبد المنان نور پوری آندے نے بی بی ٹھیک ہے، میں دم بھی کر دیاں گا، میں تیرے گھر بھی آ جاواں گا، پر میں آ کے تیرے کو جڑیاں جڑیاں باتاں پوچھاں گا، اس کو جھوٹ نہیں بولنا، سچیاں گلاں دسنیاں نے، مینوں سچ سچ دسنا ہے، جھوٹ نہیں بولنا، ٹال مٹول نہیں کرنی۔ عبد المنان نور پوری رحمہ اللہ تعالی چلے گئے دوسرے دن گھر، فرمایا بی بی اپنے سارے گھر والوں جمع کر لے، بیٹیاں نو بھی جمع کر لے، اپنیاں بہواں نو بھی جمع کر لے، اپنے سارے گھر دے اہل و یار نو جمع کر لے، میں تواڈے کولوں جڑی جڑی بات پوچھاں گا انہاں باتاں دا مینوں صحیح صحیح جواب دیندے جانا، جھوٹ نہیں بولنا۔ عبد المنان پوری آندے نے کیا تسی گھر دے جدوں داخل ہوندے ہو
अस्सलामु अलैकुम कहंदे हो कि नहीं? घर वाले आंदे नहीं कहंदे। दूसरा सवाल कीता, क्या तुसी जो वाशरूम बैतुल खला दे अंदर जांदे हो दुआ पढ़दे हो कि नहीं? फरमाया जी नहीं पढ़दे। क्या तुसी घर दे अंदर कुरान दी तिलावत करदे हो कि नहीं? फरमाया जी नहीं करदे। फरमाया तुसी नमाज पढ़दे हो कि नहीं? फरमाया जी नमाज नहीं पढ़ी जाती। फरमाया बीबी मैं दम भी नहीं करने, मैं कुछ भी नहीं करना, तुसी अपने आप को ठीक कर लो, सारा कुछ ठीक हो जाएगा। शैतान ने डेरे लगाने ने उस घर के अंदर जिथे कुरान ना पढ़िया जाए, जिथे नमाज ना पढ़ी जाए, जिथे अल्लाह दा जिक्र ना किया जाए, फिर शैतान ने डेरे लगाने। फिर अमन किथे आएगा, फिर सुकून किस तरह मिलेगा, फिर लड़ाइयां झगड़े ही पैदा होंगे। बीबी तू अपने घर के अंदर सारे आखिया कर, सुबह टाइम कुरान की तिलावत करवाया कर, नमाज कायम करवाया कर। उन्होंने इस्तेमाल किया, पाबंदी नाल कुरान की तिलावत होंदी रही। महीने बाद माई आई, आके कहन लगी मौलाना साहब मेरे सारे घर वाले नमाज पढ़ते ने, हुण इत्तिहाद भी हो गया, इत्तिफाक भी हो गए, घर के अंदर अमन भी आ गए। वजह क्या है? साढ़े घर में लड़ाई झगड़े दी। पहली बात अल्लाह दे पाक पैगंबर ने देखो सानू शैतान तो कितने तरीके बतलाने के, शैतान तो किस तरह बचा जाए। आप अलैहिस्सलाम ने सानू रहने का एक अमल बतला दिता है। आपने फरमाया कि बैतुल खला दे अंदर जाया करो, दुआ पढ़या करो, बिस्मिल्लाह अल्लाहुम्मा इन्नी आऊज़ु बिका मिनल खुबुस वल खबाइस। अल्लाह मैं तेरे नाम तो तेरा नाम लेके बैतुल खला जा रहा, अल्लाह मैं पनाह मंग रहा खबीसां दे कोलों भी, खबीसनियां दे कोलों। जो दुआवां पढ़ियां जानगियां, शैतान तो पनाह मंगी जाएगी, अल्लाह दा जिक्र किया जाएगा, फिर घरां दे अंदर सुकून भी आ जाएगा। आज देखो साढ़े घरां दे हालात अपने आप ही चेक कर लिया करो, वरना घर दे सरबराह नूं कुल्लु मसूलुन, आपने फरमाया घर दा सरबराह घर दा मसूल है। इस मसूल नूं घर दे सरबराह नूं क़यामत वाले सवाल किया जाएगा। घर दे सरबराह नूं क़यामत वाले सवाल किया जाएगा कि तेरे घर दे अंदर की हुंदा रहा, तू घर दा सरबराह बनया रहा है। आइए अपने घर में इस्लामी तौर तरीके के मुताबिक संवार लीए। पैसे ते बड़े लगा लेने, अपनी लाखां रुपया लगा लेने, कोठियां बना लेने, करोड़ों रुपया लगा लेने, करोड़ों रुपया लगा के भी उस घर के अंदर सुकून ना आया, फिर उस घर का क्या फायदा है? फिर उस कोठी का क्या फायदा है? उस बंगले का क्या फायदा है जिस घर में लाखां रुपया लगा के भी सुकून ना मिले? उस घर के इतिहाद पैदा न होया, दो भाइयों के इत्तिफाक ना पैदा हो सकिया। आइए अपने घर नूं, आइए आखिरी हदीस सुनिए। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह, हदीसां ते बहुत ने, टाइम की किल्लत है। आपने फरमाया मसलुल बैतिल लज़ी युज़करुल्लाहु फीहि वल बैत अल्लज़ी ला युज़करु फीहि मसलुल हय्य वल मय्यित। आपने फरमाया जिस घर के अंदर अल्लाह का जिक्र ना किया जाए, अल्लाह का नाम लिया जाए, वो घर मुर्दा है, जिंदा नहीं। ओ घर मुर्दा है, जिंदा नहीं। जिस घर के अंदर अल्लाह का जिक्र ना किया जाए। आइए दूसरी हदीस, आपने फरमाया फ़इन्न फ़िस सनति लैलति यंज़िलु फ़ीहा वबाउन। आपने फरमाया ओ लोगों अपने घर के अंदर जो रात को सोन लगो दरवाजे बंद करो बिस्मिल्लाह पढ़ के। देखो आप अलैहिस्सलाम ने कितने रहनुमा असूल बतलाए ने। दरवाजा बंद करो, बिस्मिल्लाह पढ़ के शैतान दौड़ जाएगा। अपने बर्तन नूं, अपने खाने पीने वाले बर्तन नूं बिस्मिल्लाह पढ़ के डांप दो, शैतान मुंह नहीं लगाएगा। और आपने फरमाया एक साल के अंदर एक रात ऐसी आंदी है, एक साल के अंदर एक रात ऐसी आंदी है कि आसमाना तो बीमारी आ जाती है। अगर तुहाडे बर्तन खुले रहे तो बीमारी तुहाडे खाने पीने की चीज अंदर रह जाए।
اس واسطے رات نو سون لگے اپنے برتنوں ڈھانپ کے سویا کرو تاکہ تہاڈا کھانے پینے دی چیز بیماری تو محفوظ رہ سکے۔ آئیے آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَالدُّیُوسُ الَّذِی یُقِرُّ فِی بَیْتِهِ الْخَبِیث، وہ انسان بے غیرت انسان ہے کہ جس گھر دے اندر گندگی پائی جاتی ہے، جس گھر دے اندر گندگی پائی جاندی ہے وہ انسان اپنے گھر نو گندگی تو پاک نہیں کرتا۔ والدیوس آپ نے جناب بغیرت انسان ہے۔ گندگی کیا ہے؟ آج دیکھ لو اپنے آپ ہی ذہن اندر دیکھ لیجئے، باہر ڈال کے ساڑھے گھراں میں گندگی کیا ہے؟ گندگی یہ ہے کہ ساڑھیاں ماں بہنا بے پردہ نہیں۔ گندگی یہ ہے کہ ساڑھے گھر اندر ٹی وی VCR ہر ٹائم ساڑھے VCR ٹی ویوں تے فحاشی چل دی ہے، ڈرامے چل دے ہیں، یہ ہے گندگی۔ اللہ دے ذکر دے علاوہ اسی ڈرامے چل دے ہیں، گانے چل دے ہیں، یہ ہے گندگی۔ وہ جڑا اس گندگی نو اپنے گھر تو پاک نہیں کر دو بغیرت انسان ہے، آپ نے فرمایا وَالدُّیُوسُ الَّذِی، وہ انسان بے غیرت ہے جڑا انسان اپنے گھر نو گندگی تو پاک نہیں کرتا۔ آج دیکھ لو ساڑھے گھراں میں VCR نے، ٹی وی چل دے نے، گانے چل دے نے، فلماں چل دیاں نے، لیکن گھر دا سربراہ آندا ہے کوئی نہیں، منڈے کھنڈے ہے، کوئی دیکھ لین تو بعد ہٹ اپی ہٹ جانے۔ نہ میرے بھائیو دوستو، آپ نے اس انسان نو بے غیرت آکھیا ہے کہ جڑا انسان اپنے گھر نو گندگی تو پاک نہیں کرتا۔ ہر ٹائم VCR چلدا ہے، ٹی وی چلدا ہے، گانے چلدے نے، فلماں چلدیاں نے، ڈرامے چلدے نے، نہ کہ اللہ دا ذکر کیتا جاندا ہے۔ وہ کتنے خوش نصیب انسان نے کہ جنہ گھراں دے اندر اللہ دا ذکر کیتا جاندا ہے۔ وہ کتنے خوش نصیب انسان نے کہ جنہ گھراں دے اندر قرآن دی تلاوت کیتی جاندی ہے۔ وہ کتنے خوش نصیب انسان نے جنہ گھراں دے اندر نماز پڑھی جاندی ہے، نہ کہ ٹی وی چلایا جاندا ہے۔ وہ بھی خوش نصیب انسان نے آج دے دور اندر جڑے ٹی وی تو بچے ہوئے ہیں۔ ورنہ اسی خبراں سنن واسطے لے آ کے رکھ دیں، لیکن ساڈی اولاد ڈرامے دیکھتی ہے۔ گھر دا سربراہ آندا کہ جی میں خبراں دیکھنیاں ہوندیاں اس واسطے ٹی وی رکھے، لیکن اسی خبراں سنتے ہیں لیکن ساڈی اولاد ڈرامے فلماں دیکھتی ہے۔ نہ میرے بھائیو دوستو، اپنے گھر نو اسلامی طریقے مطابق ڈالیے، ساڈا رہن سہن اسلامی طریقے دے مطابق ہوئے، ساڈا اٹھنا بیٹھنا، ساڈا کھانا پینا۔ دیکھو آپ نے صلوات و سلام نے ہر سانو رہن سہن دا طریقہ بتلا دیتا ہے کہ بسم اللہ پڑھ کے کپڑے پہننے نے، بسم اللہ پڑھ کے کپڑے اتارنے نے، جوتا پہننا بسم اللہ پڑھ کے، دروازے میں داخل ہونا بسم اللہ پڑھ کے، یعنی ہر کام ہر طریقے دا اپنی صلوات و سلام ایک طریقہ بیان کر دیتا ہے۔ آئیے اسی اس طریقے کے مطابق اپنی زندگی گزاریے۔ اگر چاہتے ہو کہ ساڑھے گھر آرام آ جائے، سکون آ جائے، امن آ جائے، ساڑھے گھر لڑائیاں جھگڑے تو بچ جان۔ دیکھو بھائی تو لڑتے، ایک گھر ایک ہے لیکن رہ نہیں سکتے، منہ وٹے ہوئے نہیں، ایک بھائی دوسرے بھائی نو دیکھنا پسند نہیں کرتا، باپ بیٹے نو دیکھنا پسند نہیں کرتا، بیٹا باپ نو دیکھنا پسند نہیں کرتا۔ کیوں لڑائی جھگڑے نے، کیوں فساد ہے؟ فساد اس وجہ تو ہے کہ اس گھر دے اندر اللہ دے قرآن دی تلاوت نہیں کیتی جاندی، نماز نہیں پڑھی جاندی، اللہ دا ذکر نہیں کیتا جاندا۔ اور آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اس گھر دے اوتے اللہ دی رحمت دے فرشتے نازل نہیں ہوندے، نہ اللہ دی رحمت آندی ہے جس گھر دے اندر تصویر لٹکی ہے یا کتا رہندا ہے۔ جس گھر دے اندر تصویر لٹکی ہوئی ہے، اپنے بابیاں دیاں اپنے والدین دیاں تصویراں شو کے لٹکا کے رکھ دینے کہ یاد واسطے لٹکائیاں، میرا باپ فوت ہو گیا باپ کی تصویر لٹکائی ہے، یا فلاں بابے پیر دی تصویر لٹکائی ہے۔ تصویر جس مرضی ولی اللہ دی ہوئے تصویر حرام ہے لٹکانا، پہنچ جڑا مرضی ولی اللہ سے، لیکن تصویر حرام ہے۔ اگر گھر دن لٹک رہی ہے تو تواڈے گھر دے اللہ دی رحمت فرشتے نازل نہیں ہوں گے، تواڈے گھر دے اللہ دی رحمت نہیں آئے گی۔ اس واسطے آئیے میرے بھائیو دوستو، اپنے گھر نو اسلامی طریقے مطابق اپنائیے۔ اللہ رب العالمین ساڈے گھراں نو امن والا بنائے، ساڈے گھراں نو سکون پیدا فرمائے۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔